السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين وقال الله تبارك وتعالى في كلام المجيد إنك ميت وإنهم ميتون ایویں کرنا میری تو ایویں کرنا میری تو ہونا ایک دن قبر دی ڈیری تو نہ رکھ دولت تے دلیری تو اینو چھڈنی تے بینی راہ بندیا تیرا دوجا ساوت نہ آوے نہ رب دی یاد بلا بندیا اس فانی دنیا تے آگے نہ جھوٹے روب جما بندیا صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اس اللہ مالک العلام واسطے کہ جیڑا پوری کائنات دا داتا اے گنج بخشے رنج بخشے لجپال غریب نواز دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا نیر بطہا زینت کعبہ جناب محمد الرسول اللہ سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے حضرات محترم تساں احباب نو معلوم ہے کہ اج ربیع الاول دی 12 تاریخ ہے او جو نام نہار مسلمانہ دے کارنامے بھی تساں احباب دے سامنے موجود نے کہ اس دن پہلے نمبر تے 12 وفات منایا گیا پھر جڑی عید ہے اے عید ضیاء الحق نے اسلام آباد دے اندر بیٹھ کے بنائی ہے مدینے دے اندر عید نہیں بنی اے او عید ہے جڑی آج دا نام نہار مسلمان منا رہے ہیں دعا کر دیو جمعے دیاں با برکت کڑیاں نے اللہ دے نوری ملائکہ بھی تشریف فرمانے اللہ جی جنہیں شرک و بدعت دی دل دل دے اندر پھسے نے اللہ انہاں نو ہدایت نصیب فرمائے اچھی کہہ دیو آمین پہلا تے مسئلہ اے وے جڑا تساں احباب دے سامنے میں گوش گزار کرنا چاہنا ہوں کچھی پلی گل کرن دا میں پہلے تو عادی نہیں میں رب کو دعا کرنا کہ اللہ مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور میرے سمیت سن کے سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے میں اللہ دے قرآن دیاں کچھ آیتاں تساں احباب دے سامنے پڑھنیاں نے پہلا تے مسئلہ اے حل کر لئیے کہ ساڈے
सुन्नी भरावां दा बरेलवी भरावां दा ये अकीदा है और नजरिया है कि नबी पाक फौत नहीं होए, दुनिया तो नहीं गए। हुण मौलवी मैं तेनू की दसां, तेरी मन्ना या कुरान दी मन्ना, तेरी मन्ना या तेरे इमाम ज़ादे या पीर ज़ादे दी मन्ना। अगली गल भी कान खोल के सुन लो, अज मैं तर्जमा भी अहमद रजा खां बरेलवी दे मुताबिक ही करना है। जड़ा उन्हें तर्जमा किया है वही अज तुसां हबाब नूं सुनाना है। रब्बुल आलमीन ने तुहाडी चंद एक नबियां दे नाल मैं मुलाकात करवानी है कि हर नबी दुनिया ते आया है, जिस इंसान ने दुनिया ते साह लै लिया उन्हें दुनिया तो जाना ही जाना है। कोई इत्थे पक्का डेरा लाने वास्ते नहीं आया। जड़ा इस दुनिया ते आया है उन्हें इस दायरे फानी तो रुखसत हो करके रहना है। मेरा दिल करदा मैं तुहानू अल्लाह दा कुरान सुनावां ते अपनी बात नू अगे लैके चलां। आओ तुहाडी मुलाकात एक रब दे नबी दे नाल करावां जड़े कहंदे ने। मैं ना एक फेसबुक ते मौलवी साहब नू वेख रहा सा, वो कहन लगे कि गाले वे 12 वफात ते तां मनाइए जे साडा नबी दुनिया तो गया होवे। साडा नबी ते जिंदा है, असी तां ही जश्न मनाने आ। मैं क्या पहला मैनू ये ते दस ना जश्न लफ्ज केड़ी जुबान दा है, तू जश्न ते मना रहे हैं। खैर एक मौजू अलग है कि साडा नबी जिंदा है ते कुरान कह रहे नबी पाक दुनिया तो चले गए ने। ते जिस अम्मा ने नबी दी जलवत भी बयान की है, खलवत भी बयान की है, वो अम्मा भी कह रही है नबी पाक दी रूह कब्ज हुई है ते घर किदा सी? मेरा वारी किदी सी? मेरी। ते मेरी इंज गोद दे अंदर पैगंबर दा सारे ते पैगंबर दी रूह परवाज कर गई है। मैनू दस मैं तेरी मन्ना या अपनी अम्मा आयशा दी मन्ना? आओ जरा गौर करिया जे। मेरे और तुसां दे पीर मुर्शद जनाब मोहम्मद सब कह दो भाभीओ कंजूसी ना करया करो, असली असी हकदार हाँ इस चीज दे। सरकार की आमद मरहबा दे हकदार असियां। गज वज के पैगंबर दा नाम आवे ते दुरूद पढ़िया कर, कंजूसी ना करया कर पैगंबर दे नाम दे। आ मैं तेरी मुलाकात रब दे एक नबी दे नाल करावां ताकि मैं तेरे भलेखे दूर करां। ओए मेरे वीर कोई बरेलवी आया ते तासुब दी ऐनक नूं उतार के गल सुन जरा। मेरी बात गलत हो सकती है, तेरे इमाम ज़ादे दी गल गलत हो सकती है, तेरे पीर ज़ादे ते सैयद ज़ादे दी गल गलत हो सकती है। गलत नहीं हो सकता ते पैगंबर मुस्तफा दा फरमान नहीं गलत हो सकता। नहीं गलत हो सकता ते तियां पारियां दी चिट्ठी नहीं गलत हो सकती। आ जरा गौर कर, पारा पहला निकल आया नबी दा नाम नबी याकूब। मैं कुर्बान जावा। अम कुन तुम शुहदा इज हज़ारा याकूब अल मौत इज काला लिबनीहि माता अब्दुन मिन बादी कालू नअब्दु इलाहका व इलाहा आबाइका इब्राहीम व इस्माईल व इसहाक इलाहन वाहिदा व नहनु लहु मुस्लिमून।
اے نبی تے موت دا وقت قریب آ گیا تے اپنے پتراں نو جمع کر لیا نبی یعقوب نے پتراں نو پوچھ دینے اے میرے پترو میرے جان تو بعد کیڑے رب دی عبادت کرو گے اگر نبی زندہ پھر پتراں نو پوچھیا کیوں ہے میرے جان تو بعد کی دی عبادت کرو گے ایتھے ہی بس نہیں اللہ دے قرآن دا دوسرا مقام سن لے اے دا نام نبی جناب نبی عزیر علیہ السلام انج جناب جا رہے نے اللہ کیویں تو مار کے تے زندہ کریں گا رب العالمین نے اپنے نبی نو 100 سال تک سوا دیتا میں قربان جاواں جبریل دیاں میرے رب نے ڈیوٹیاں لگا دیتیاں نے واہ میں قربان جاواں اللہ نو پتا سی کئی انج دے آؤن گے جڑے اپنے کولوں جشن منان والے ہون گے کئی انج دے آؤن گے جڑے پیغمبر دے دین دا حلیہ بگاڑ کے رکھ دین گے اللہ کہہ رہے نے شال کوٹی انہاں نو قرآن پڑھ کے سنا دے او کلذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشها نبی عزیر نے تے اللہ نے 100 سال تک سوا دیتا ہے عزیر جی کنی دیر ستے ہو فرمایا میں ستا ہاں ایک دن ستا یا دن دا کچھ حصہ ستا ہاں ہائے ہائے میں قربان جاواں فرمایا عزیر جی اسی توانوں 100 سال تک سوایا کنے سال تک 100 سال تک تے جڑا گدھا ہے نا نبی عزیر دا وہ انج سامنے ہی پیا ہے تے اودیاں جڑیاں ہڈیاں نے نا وہ ہڈیاں بنیاں نے ایک ہڈی ریڑھ دی اللہ نے پورا دا ٹانچا بنایا ہے فَقَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا اللہ نے پھر او دے اُتے گوشت نو چڑھا دیتا ہے پھر میرے رب نے او دے اندر روح نو پا دیتا ہے میں قربان جاواں ایک پانی ہے شراب جیسا جس طرح کے ایک پین والا مشروب ہے وہ بھی نبی جناب عزیر دا اوتھے ہی پہ آئے فرمایا اللہ دے نبی جی اے ویکھ لو 100 سال تک تہاڈا مشروب بھی خراب نہیں ہویا اے گدے نو جس طرح زندہ کیتا ہے کل قیامت دے دن میں رب انجی زندہ کرانگا میں قربان جاواں آ تیری اگے ملاقات ایک رب دے ہور نبی نل کراواں اے دا نام نبی یحییٰ اللہ فرما دے نے یا یحییٰ یا یحییٰ خذ الکتاب بقوۃ وآتیناہ الحکم صبیّا وحنانا من لدنا وزکاۃ وکان تقیّا وبرا بوالدیہ ولم یکن جبارا عصیّا وسلام علیہ مولوی ترجمہ تیرے احمد رضا خان بریلوی دا کیتا ہویا والسلام علیہ یوم ولیدا و یوم یموت اس دن سلامتی ہوئے جدن نام مرنا ہے جدن مرنا کنے رب دے نبی یحییٰ نے وسلام علیہ یوم ولیدا و یوم یموت و یوم یبعث حیّا تے ایک ہور رب دا نبی ہے اے دا نام نبی عیسیٰ ہے قال انی عبداللہ قال انی عبداللہ تے جے تو کہنا ہے نبی پاک نبی عیسیٰ اللہ دا بیٹا توبہ معاذ اللہ ایتھے نبی عیسیٰ نے کیا ہے عبداللہ
پھر نبی سا کہندے انی نور اللہ، نبی سا کی کہہ رہے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا۔ تے اگے کیے والسلام علی یوم ولدت، جدو نبی سا پیدا ہوئے اس دن تے سلامتی ہے، وَيَوْمَ وُلِدَ وَيَوْمَ أَمُوتُ، جس دن مرن گے اس دن سلامتی ہے، تے جدو مرن تو بعد اللہ پھر زندہ کرے گا، وَيَوْمَ أُبْعَثُ حَيًّا، اس دن تے بھی سلامتی ہے۔ مولوی مینو قرآن دیاں تاں حجاں پیاں مار دیاں نے، مینو بھی پڑھ لے، مینو بھی پڑھ لے، لگ دے ہاتھ مینو بھی پڑھ لے، میں تینو کیڑے کیڑے نبی دے نال تیری ملاقات کراواں۔ ادھر ایک رب دا نبی ہے، اے دا نام نبی یوسف ہے، میں قربان جاواں تے رب کول دعا کی کردے نے، توفنی مسلمن والحقنی بالصالحین۔ اللہ تو مینوں دنیا دے بادشاہیاں بھی عطا کیتیاں نے، اللہ تو مینوں بادشاہ بھی بنایا ہے، اے میرے اللہ مینوں مارنا ہی تے مسلماناں وچ ماری، میں قربان جاواں۔ تو تسی بھی یہ دعا کریا کرو، اللہ دنیا تو لے کے جائیں تے اللہ ایمان دی حالت دے اندر لے کے جائیں، اے میرے اللہ مشرک نہ ماری، آ میں تیری ایک ملاقات رب دے اس نبی دے نال کراواں کہ جد جناب او نبی ہے جڑا ہر مخلوق دی بولی سمجھن والا ہے، اور رب دا نبی ہے جڑا ہر مخلوق دیاں آوازاں نو سنن والا ہے، میرے رب نے ہر مخلوق دے تابع کر دیتی ہے، اے دا نام نبی سلیمان۔ جناب اپنے جنہ دے کولوں مسجد نو تعمیر کروا رہے نے، اپنی لاٹھی دے نال ٹیک لا کے نبی سلیمان کھلوتے نے، جنہ نو وے نبی سلیمان زندہ نے تے ویکھ رہے نے، آسمان تو اللہ نے یہ چٹھی نازل کر دیتی ہے، فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَىٰ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَن لَّوْ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ مَا لَبِثُوا فِي الْعَذَابِ المحین۔ نبی سلیمان انج کھلوتے نے تے جن کام پہ کر دینے، جنہاں نو پتا نہیں تے اج دے بابے دے سارے موکلاں نو پتا ہے، جنہاں نو پتا ہے تیرے گھر دے اندر تویت کتھے پہ آئے، ادھر رب دا نبی لاٹھی نال ٹیک لائیے، جنہاں نو پتا نہیں زندہ ہے یا دنیا تو چلا گیا ہے، جدوں لاٹھی نو کون لگ کے نبی سلیمان ڈگ پے پھر پتا لگا، مفسرین نے لکھیا ہے اگر پہلا ہی ڈگ پیندے پھر جنہاں نے کام کرنا بھی چھڑ دینا سی،
میں قربان جاواں اے تے تیری رب دے نبیاں دے نال ملاقات کرائیے آ میں تیری امام الانبیاء نال ملاقات کراواں آ میں تیری سیما دے ویر نال ملاقات کراواں عبداللہ دے در یتیم نال ملاقات کراواں آمینہ دے لال نال ملاقات کراواں اللہ اکبر اللہ اکبر نبی پاک تے اللہ نے قرآن نازل کر دیتا ہے فرمایا سونیا کہہ دے کل ان صلاتی سونیا میری نماز کی دے لئیے گج کے بولو اللہ واسطے وے ونسکی میری قربانی کی دے لئیے اللہ واسطے ومحیایا میری زندگی میرا جینا کی دے لئیے اللہ واسے یہ جڑا ترجمہ میں کر رہا نا احمد رضا خان بریلوی نے بھی یہی ترجمہ کیتا ہے ومماتی میرا مرنا کر ترجمہ تھے میں نہیں تیرے کو سویرے کلاس لینا وا کہ تو ومماتی دا ترجمہ کرنا زندگی پیغمبر کہہ رہے ہیں ومحیایا میری زندگی میرا جینا ومماتی میرا مرنا اللہ نو پتا سی کئی مشرکاں نے نہیں مننا تائیں سورہ انعام دی یاد بنا دیتی ہے میرے رب نے فرمایا ومحیایا ومماتی سونیا کہہ دے للہ رب العالمین کدے واسطے اللہ واسطے میں قربان جاواں تے اگے اللہ رب العالمین نے اعلان کر دیتا ہے انکا میتون و انہم میتون میں کیا مولوی کدی تو انہا قرآن سنایا ہوندا آج ربیع الاول 12 دے دین مشرک رہنا ہی کوئی نہیں سی تو قرآن سناویں دے پھر نا تو تے سنانا بابیاں دے کول سنانا درباریاں مجاوراں دے کول سنانا آ سن ذرا اے اہل حدیث دے طالب علم دی للکار تے پکار سن ذرا اللہ دی قسم اس منبر تو جدوں بھی آواز آئے گی اللہ دے قرآن دی آئے گی یا پیغمبر دے فرمان دی گل آئے گی اللہ اکبر اللہ اکبر 10 ہجری ہے نبی پاک نے حج کیتا ہے خطبہ حجۃ الوداع پیغمبر نے پڑھے ہے تے آسمان تو جبریل بھی آ گیا میں کہا جبریل تم بھی قسمت والا ہیں کہ جدی ملاقات ہر آیت تے پیغمبر نال ہو رہی ہے جبریل آیا تے قرآن دی آیت لے کے آ گیا میرا دل کردا میں تینوں اللہ دا قرآن ہی سناندا جاواں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا میں کیا مولوی تینوں اس آیت دی سمجھ لگ جائے اللہ دی قسمیں تو گلیاں بازار نہ سجاویں اگر تینوں اس آیت دی سمجھ لگ جائے تو بہن بھکھی مر دیے چوک چ بہ کے پٹھورے نہ ونڈے مولوی اگر تینوں اس آیت دی سمجھ لگ جائے تو چنڈیاں چوکاں تے چرستیاں دے اندر نہ لاویں اگر تینوں تیرا مولوی آیت دس دوے میرے ویر تو کدی بدعت دے نیڑے نہ جاویں اگر تینوں آیت دی سمجھ لگ جاوے تو 12 ربیع الاول نو جلوس نہ کڈے ہاں ہاں میں اگے جا کے ذکر کرانگا میں قربان جاواں آسمان تو جبریل آئے اے آیت لے کے آ گیا اللہ اکبر اللہ اکبر اللہ دے نبی جی آج دے دن تواڈے تے دین مکمل کر
دیتا ہے, اللہ نے اپنی نعمتاں نو مکمل کر دیتا ہے. پیارے ابو بکر نال ہی بیٹھے نے, ابو بکر دیاں اکھاں چوں ہنجو جاری نے. اللہ دی قسم میں تے منبر تے آیا تے میریاں اکھاں ڈل پئیاں. او اج دے دن تے پیغمبر دے صحابہ رو رہے نے. مدینے دے اندر قیامت صغرا برپائے. اج دے عاشق رسول نے گلیاں تے بازار سجائے نے. اللہ میری توبہ, اللہ میری توبہ, میں قربان جاواں. آمینہ دے لال دے صحابی ابو بکر رو رہے نے. اوے ابو بکر تسی کیوں رو رہے ہو؟ فرمایا میرے یارو جدو دین مکمل ہو جائے ادو نبی دیاں لوڑاں مک جاندیاں نے. جدو دین مکمل ہو جائے پھر نبی اپنی امت دے اندر بہتی دیر نہیں ٹھہردا. اور میں کہ ابو بکر تیری فہم فراست تو جگوار دیاں تے حق نہ ادا ہوئے. ایک ہو رائے تے اللہ نے نازل کی دیئے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا. اللہ اکبر, اللہ اکبر. خالد بن ولید نے اعتراض کیتا ہے, عبد الرحمن بن عوف نے اعتراض کیتا ہے. اے پیارے عمر جی, اے 12 سال دا بچہ ہے عبداللہ بن عباس, اینو تسی اپنا مشیر خاص بنایا ہے, اے دی کی وجہ؟ فرمایا جنہاں نو اعتراض ہے مسجد نبوی دے اندر آ جاؤ. بڑے بڑے کبائر صحابہ جمع ہو گئے. فرمایا اس آیت دی تفسیر دسو نا, اس سورت نازل ہون دا مقصد کی ہے؟ کوئی کس طرح دی تفسیر کردا ہے, کوئی کس طرح دی کردا ہے. فرمایا عبداللہ چھوٹے جے بچے تمہیں اس آیت دی تفسیر کر دے. میں کہ عبداللہ تینوں پیغمبر دیاں دعاواں نے رنگ لا دیتے نے, تینوں پیغمبر دیاں دعاواں لگیاں نے. فرمایا عمر جی رضی اللہ تعالی اذا جاء نصر اللہ والفتح, سورہ نصر جڑی ہے اے میرے پیغمبر دی موت دا سنیاں لے کے آئی ہے. جا جا کے صحیح البخاری پڑھ لے. عبداللہ بن عباس نے کی ترجمہ کیتا ہے. فرمایا عمر جی اے آیت میرے پیغمبر دی موت دا سنیاں لے کے آئی ہے. آمینہ دے لال نے 10 ہجری دے اندر حج کیتا ہے. 11 ہجری ذوالحج دا مہینہ گزریا, محرم آ گیا, اگے جناب سفر, سفر دی 29 تاریخ ہے. کنی تاریخ ہے؟ 29 تاریخ ہے. میرے پیغمبر ایک صحابی دا جنازہ پڑھا کے اپنے گھر دے اندر واپس آ رہے نے. میرے پیغمبر نو سر دی درد شروع ہو گئی ہے. اللہ دے نبی نے اپنے جناب سر دے اندر کپڑا بن لیا ہے. بڑی درد ہے, اپنیاں بیویاں دے کول جاندے نے. میں قربان جاواں, نبی پاک دی طبیعت بڑی ناساز ہے. آمینہ دے لال دے سر دی اندر بڑی درد ہے. مولوی جی ربیع الاول دا چن چڑھیا تے پیغمبر بیمار ہو گیا. پیغمبر دے سر دے اندر درد ہے. تینوں شرم نہیں ہوندی؟ تو ربیع الاول دا چن چڑھدا تے بتیاں لانا ہے. تینوں شرم نہیں ہوندی؟ تیری غیرت دا جنازہ نہیں نکلدا. او تو مر کیوں نہیں جاندا؟ جدوں ربیع الاول دا چن چڑھدا تو جناب چوک تے چرس
گلدستیاں نو سجانا شروع کر دینا. ادھر نبی دیاں بیویاں پریشان نے, حسن و حسین پریشان ہے. ادھر نبی دی بیٹی فاطمہ رو رہی ہے, ہائے میرے ابو نو بڑی تکلیف ہے, تو چنڈیاں لا رہا ہے, تو بازار سجا رہا ہے, تو بتیاں لا رہا ہے. ربیع الاول دی 1-2 تاریخ نبی پاک نے اپنی بیویاں کو پوچھا, میری اج واری کدھر ہے, میری کل واری کدھر ہے. امہات المومنین, اے مومنہ دیاں ماواں میریاں بھی ماواں, تہاڈیاں ساریاں دیاں اما جان. کہن لگیاں سمجھ لگ گئی ہے, اللہ دے نبی عائشہ دے گھر جانا چاہندے نے, رضی اللہ تعالی عنہا دے میریاں اما جان نے اجازتاں دے دتیاں نے. سونیا محبوبہ اما عائشہ دے گھر دے اندر چلے جاؤ. نبی پاک فضل بن عباس رضی اللہ تعالی عنہ تے حضرت علی دے کندیاں دا سہارا لے کے امی عائشہ دے حجرے دے اندر گئے نے. پیغمبر دے پیر زمین تے گسیٹ دے جا رہے نے. میرے پیغمبر اما عائشہ دے حجرے دے اندر نے. اللہ دے رسول اما عائشہ نو کہندے نے, اے پیاری عائشہ میرے سر نو بڑی تکلیف ہے, اے میری عائشہ میرے سر نو بڑا درد ہے. اما جی فرماندی نے, سونیا تواڈے ول ویکھ کے میرے سر نو بھی درد ہون لگ پیا. فرمایا عائشہ اگر میری زندگی دے اندر تو فوت ہو جاویں, میں محمد تینو خود غسل دیاں صلی اللہ علیہ وسلم, خود تیرا جنازہ پڑھاواں, خود تینو قبر دے اندر اتاراں. اما جی کہن لگیاں ہاں ہاں تسی تے چاہندے ہو کہ میں مر جاواں, تسی نویں بیوی لگے آؤ. فرمایا نا نا عائشہ اج میرے سر نو بڑی درد ہے, عبداللہ دے در یتیم دا سر بڑا ہی درد ہو رہا ہے. آمینہ دے لال دا سر درد اتنی شدت اختیار کر گیا ہے, عبداللہ دے در یتیم بخار بھی چڑھ گیا ہے. آمینہ دے لال علیہ السلام بخار بہت تیز ہے. انج جناب نبی پاک نے حکم دے دیتا ہے کہ 7 مشکیزیاں دا پانی 7 کنویاں دا پانی کٹھا کر کے لے آندا جائے. نبی پاک نو ایک ٹپ دے اندر بٹھایا گیا, 7 کنویاں دا پانی پایا گیا. فرمایا میرے تے پانی بہاؤ, میرے بخار دی شدت کم ہووے, میں لوگاں نو جا کے واز و نصیحت کر کے آواں. نبی پاک تے پانی بہائے, پیغمبر نے ہاتھ دا اشارہ کیتا ہے. اللہ دے رسول دی طبیعت کچھ بہتر ہوئی ہے. میرے پیغمبر مسجد نبوی دے اندر آئے نے, آقا آ کے منبر تے چڑھے نے. میرے آقا فرماندے نے سارے انواز و نصیحت میرے آقا کر رہے نے. آقا فرماندے نے جنہیں میرے کولو بدلہ لینا ہے, میں محمد کولوں دنیا تے بدلہ لے لوے. اگر میں کسے نال زیادتی کیتی ہے, عموماً ساڈے رشتہ دار کوئی عزیز و اقارب بیمار ہوئے نا تو پوچھ لیندے نے کہ یار کوئی میرے کو غلطی ہو گئی ہوئے نا تو مینوں رب دی رضا واسطے معاف کر دیں کہندے نے نا. تو نبی پاک نے اپنے صحابہ نو کیا تے مسجد نبی کھچا کھچ صحابہ نال بھری ہے, اگر کسی نے بدلہ لینا ہے تو میرے کو لے لوے. ایک صحابی نا پچھوں اٹھیا بدلہ لین واسطے, یہ دا نام ہے اکاشا رضی اللہ تعالی عنہ. سب کہہ دیو رضی اللہ تعالی. یہ جدو بدلہ لین لئی اٹھیا نا تے حضرت عمر دی جڑے ہاتھ دے اتے تلوار نا وہ کمب رہی ہے. یہ پیغمبر دا بدلہ لین آ گیا. وہ جنہ صحابیاں نے اپنی جانا تن من دن نبی لئی قربان کر دیتا ہے, وہ پیغمبر نو کوئی تکلیف برداشت کر سکدے نہیں. انج حضرت عمر نے ویکھیا نا تے انج سیدنا اوکاشا چلدے آ رہے نے رضی اللہ تعالی عنہ. میرے آقا دے قریب آئے, فرمایا سونیا محبوبا بدر دے میدان دے اندر
صفاں سیدھیاں کرواندیاں تساں مینوں چھڑی ماری سی فرمایا بدلہ لے لے فرمایا سونیاں تواڈی کمر ننگی نہیں جدوں تساں مینوں چھڑی ماری سی میری کمر تے کپڑا بھی نہیں سی واہ کملی والیا سونیا محبوبا میرے آقا نے اپنی پشت پاک تو کپڑا چکیا ہے تے نبی دے صحابہ دیاں ڈیکاں نکل گئیاں اے کرن کی لگا اے پیغمبر نو چھڑی مارن لگا انجو کاشا رضی اللہ تعالی نے ہاتھ دے اندر چھڑی پکڑی ہے پیغمبر دے قریب گئے تے چھڑی نو انج دو ٹکڑے کر دیتا ہے اپنے ہونٹاں نو مورے نبوت دے نال لا لیا فرمایا سونیاں اے تے ایک بہانہ سی اصل دے اندر مورے نبوت چمنا چاہندا سا کہ میرے ہونٹ تاڈی مورے نبوت نال لگ جان جہنم دی اگ حرام ہو جائے نبی پاک مسجد نبوی دے اندر صحابہ نو پوچھ رہے نے کہ اگر کسی نے میرے کو کوئی بدلہ لینا تے لے لوے نبی پاک گھر دے اندر گئے نے میرے آقا دی طبیعت بڑی نساز ہے 9 تے 10 ربیع الاول دا دینے 10 ربیع الاول تو بعد پیغمبر مسجد دے اندر نہیں گئے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس عائشہ ابو بکر نو کو نماز پڑھا دے عائشہ ابو بکر نو کو نماز لوگاں نو پڑھا دے میں قربان جاواں پیغمبر دا بخار جڑا او شدت اختیار کر گیا ہے آمینہ دے لال علیہ السلام بخار میرے پیغمبر نو بہت زیادہ ہے ادھروں جناب عبد الرحمن بن نبی بکر آئے نے انہاں دے منہ دے اندر مسواک کے انہاں دے منہ دے اندر مسواک کے نبی پاک ویکھی جاندے نے اماں جی فرماندیاں نے میں سمجھ گئی نبی پاک دا دل کر رہا ہے فرمایا سونیاں مسواک لے لا ہاں عائشہ پکڑ لو نبی پاک دے صحابی عبد الرحمن بن نبی بکر اماں عائشہ دے بھائی نے انج اپنے بھرا کولوں مسواک پکڑی تے نبی پاک نو دے دیتی ہے اللہ دے رسول کوشش کیتی ہے پر چبائی نہیں گئی فرمایا سونیاں میں چبا دیاں اللہ دے رسول نے سر ہلا کے اشارہ کیتا اما جی نے مسواک پکڑی اپنے دنداں دے اندر منہ دے اندر چبائی ہے نبی پاک نو واپس دے دیتی ہے جناب راوی لکھدا ہے پانی دا پیالہ قریب پہ آئے نبی پاک نے دھوتی بھی نہیں تے اپنے منہ دے اندر انجی پا لئیے دسیا کی ہے کہ اپنی بیویاں دا جھوٹا کھا لیا کرو تسی بھی کھا لیا کرو پیار ود جائے گا ساڈے تے بابے انجے نے کئی سال ہو گئے نا میں پہلے دن نہیں سی کھادا تے ہن کھا کے میں کی کرنا بیویاں دے نال کھانا کوئی جرم نہیں بلکہ ایک حدیث میرے ذہن دے اندر آ رہی ہے ماں جی فرماندیاں نے جدوں اسی گوشت کھاندے نا نلی ہوندی ہے نا جڑی نلی جدے اندروں مکھ نکلدی ہے میں چوس دی تے جتوں میں منہ لاندی اتھوں نبی پاک بھی منہ لا کے چوس دے اے پیار ہے نبی پاک دا آمینہ دے لال علیہ السلام نبی پاک دی طبیعت بڑی نساز ہے آمینہ دے لال علیہ السلام دی طبیعت بہت خراب ہے میرے پیغمبر نو سر دے اندر درد بھی بہت زیادہ ہے آمینہ دے لال نو بخار بھی بہت زیادہ ہے میں قربان جاواں نبی ولی ہور آل نفاظر نبی ولی ہور عالم فاضل اے گزرنی چنگ چنگے موت آئی سب چھوڑ علاقے
موت آئی سب چھوڑ علاقے تے قبر کیتے نی ڈیرے چار دہاڑے کوئل واسا چار دہاڑے کوئل واسا تے اوڑک نو مک جانا چار دہاڑے کوئل واسا تے اوڑک تو جانا وہ کر کچھ قبر قیامت لئیے وہ مسلمانہ کر کچھ قبر قیامت لئی جتھے نیت ٹکانا نبی پاک نو بہت سخت بخار ہے میرے پیغمبر دے سر دے اندر بڑا درد ہے ماں جی نے مسواک چبا کے نبی پاک نو دے دیتی ہے عبداللہ دے در یتیم نے مسواک کی ہے تے میرے آقا دعاواں کری جاندے نے اللہم فی الرفیق الاعلی اللہم فی الرفیق الاعلی اللہم فی الرفیق الاعلی کتے پیغمبر پڑھ دینے انعم اللہ علیہم انعم اللہ علیہم میں میرے آقا فرمان دینے اے میری آشا موت دیاں بڑیاں سختیاں ہویا کر دیاں گے جا صحیح البخاری پڑھ جا کے ذرا تو کہیں نہ پیغمبر نو موت نہیں آئی آقا فرمان دینے پیاری آشا موت دیاں بڑیاں سختیاں ہویا کر دیاں گے اللہ ساکرات دے موت کو بچا لوے اللہ اکبر میرے آقا فرمان دینے میرے دو پھلانوں بلایا جائے آقا فرمان دینے میری لخت جگر فاطمہ نو بلایا جائے نبی پاک دی حالت بڑی نساز ہے نبی پاک دی لخت جگر آئی ہے پیاری اماں جی فاطمہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہا نبی پاک نے اماں جی دے کان دے اندر ایک گل کی دیئے ماں جی رون لگ پئیاں دوسری گل کیتی ماں جی ہس پئیاں راوی بیان کر دینے اسی امی جی کول پوچھیا پیاری فاطمہ کیڑیاں گلاں کیتیاں نے فرمایا میرے ابو نے مینوں کہا اے میری بیٹی فاطمہ اے جڑی میری بیماری ہے مینوں لگدا میری زندگی وفاواں کر دی نظر نہیں آئے گی اسے بیماری دے اندر مینوں موت آ جائے گی میں رون لگ پئی دوسری نبی پاک نے گل کی دیئے اے میری آشا تو جنتی عورتاں دی سردار ہے یا دوسری گل کی دیئے اے میری پیاری فاطمہ سب نالو پہلا میرے نال ملاقات تیری ہوئے گی نبی پاک روئی جاندے نے تے پیاری فاطمہ کہندیاں نے ہائے میرے ابو نو بڑی تکلیف ہے ہائے میرے ابو نو بڑی تکلیف ہے اولاداں والے بیٹھے ہو بیٹی دیاں تے باپ دیاں دکھ برداشت نہیں کر سکدیاں ماپیاں دے تے دکھ نہیں برداشت کر سکدیاں بیٹیاں بیٹی روئی جاندی ہے ہائے میرے ابو نو بڑی تکلیف ہے انج بار دروازہ کھڑکیا کدی کوئی صحابی آوندا نبی دا پتہ لین کدی کوئی صحابی آوندا انج جبریل آئے نے تے نبی پاک کول آئے تے جبریل بھی آیا
تے پیغمبر کولوں اجازت لے کے آیا ہائے اللہ میں قربان جاواں میرے پیغمبر دے پار دروازے تے جبریل آیا سونیا محبوبا اگے میں کلا آوندا ساں اج میرے نال او آ گیا جڑا باپ دے بیٹی دے اندر جدائیاں پا کے رکھ دیندا سونیا اج او آ گیا جڑا پیر کولوں ویر نو جدا کر کے رکھ دیندا سونیا اج او آ گیا جڑا ماں تو بیٹی نو جدا کر کے رکھ دیندا سونیا اج او آ گیا جڑا ویر تو ویر نکھیڑ دیندا سونیا اج او آ گیا جڑا صحابہ نو غم زدہ کر دے گا سونیا جو آ گیا جڑا اولاد نو یتیم کر دیندا جبریل آئے نے اللہ دے نبی بار کھڑے نے فرشتے اجازت منگ دے نے روح قبض کرنا چاہندے نے انج صحابی اندر آئے نے ماں جی فرماندیاں نے میری گود دے اندر نبی پاک دا سارے انج نبی پاک نے تے سر رکھے آئے تے ماں جی فرماندیاں نے آسمانہ وال نبی پاک نے نگاہاں چکیاں نے تے اللہ کولوں دعاواں کی کر دینے اللہم فی الرفیق الاعلی اللہم فی الرفیق الاعلی اوے 12 ربیع الاول دا دینے تے نبی دنیا تو چلا گیا اوے بدبختہ تینوں شرم نہیں ہوندی تیری غیرت دا جنازہ نہیں نکلدا ادھر 12 ربیع الاول دا دینے نبی پاک دنیا تو چلے گئے ماں جی فرماندیاں نے پیغمبر دا ہاتھ تھلے آ گیا میں پیغمبر دا ہاتھ پھڑیا تے اپنے سینے تے رکھ لے آئے اللہ اکبر کبیرہ حق اللہ فرمایا جدن نبی نو موت آئی ہے واری بھی میری سی گھر بھی میرا سی گود بھی میری سی اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی گود دے اندر نبی پاک اپنے مالک حقیقی نو جا ملے نے اے 12 ربیع الاول دا دینے تیرا امام احمد رضا خان بریلوی انہیں اپنی کتاب دے اندر نقل کیتا فتاوی رضویہ دے اندر جلد نمبر 6 دے اندر ذکر کیتا نبی پاک دی ولادت 8 ربیع الاول دیئے تے جڑی نبی پاک دی وفات او 12 ربیع الاول دی ہے او جس امام دی تقلید کرنا جس امام نو ہر جگہ تے اگے رکھنا اس امام دی کتاب نو من لے ساڈی نہیں مننی تے اپنیاں دی تے مولوی من لے اللہ دی قسم میریاں اکھاں ڈل پیاں جدوں میں بازار سجے ویکھے ادھر نبی پاک دنیا تو چلے گئے فاطمہ کاند نال لگ کے رو رہی ہے نبی پاک دیاں بیویاں رو رہیاں نے نبی پاک دے صحابہ نڈال ہو گئے نے میں قربان جاواں نبی پاک دنیا تو چلے گئے سوموار دا دینے کدا دینے سوموار دا دینے میرے پیغمبر دا جسمیت ہر 3 دن تک پیارے آئے پیر منگل تے بدھ تک نبی پاک پیرے نے صحابہ ٹولیاں بن بن کے جاندے نے درود پاک پڑھی جاندے نے تے جناب آئی جاندے نے ایتھے بھی ایک مولوی ایک بکواس کرن والے نے کی تھی جی صحابہ نے تے نبی پاک دا جنازہ بھی نہیں پڑھیا نبی پاک نو حضرت علی دے نال ایک صحابی نے غسل دیتا ہے پیغمبر دے کپڑیاں دے اندر ہی غسل دیتا ہے اوے میں کیا جنازہ او دا پڑھی دا آندا صحابہ جنازہ نہیں پڑھیا نبی پاک دا اوے میں کیا جنازہ او دا پڑھی دا جدیاں غلطیاں خون میرا تے پیغمبری معصوم عن الخطا میرے پیغمبر دی غلطی کوئی نہیں جنازہ قضا پڑھنا ہی نبی پاک نو بود دے دین نبی پاک دے صحابہ انج حضرت عمر نے نا تلوار کڈی ہے میان چو جنے کیا اللہ دے رسول دنیا تو چلے گئے نے میں او دا سر قلم کر دیاں گا اے مولوی دے متھے تے حدیث لکھ دے
تڑف تڑف کے مر تے سکدا ہے دا انکار نہیں کر سکدا. حضرت عمر کہنے لگے جنہیں کیا نبی مر گیا دنیا تو چلا گیا میں او دا سر قلم کر دیاں گا سر تن تو جدا کر دیاں گا. تے حضرت ابو بکر صدیق ادھروں آئے ایک بندے نے جا کے دسیا ابو بکر پتہ ہی فرمایا اللہ دے نبی اج دنیا تو چلے گئے نے. حضرت ابو بکر دیاں اکھاں ڈل پیاں حجرہ عائشہ دے اندر گئے نے تے نبی پاک دا جناب یمنی ہلائے جڑا نبی پاک نے یمنی چادر جڑی اتے لئی ہے انج نبی پاک دے چہرہ انور تو پیچھے کیتی نبی پاک دے چہرے تے بوسا دیتا ہے. امام بخاری نے صحیح البخاری دے اندر میت دا بوسا لین دے ایک باب بنیا حدیث اے لے آندی ہے نبی پاک دے صحابی ابو بکر نے بوسا دیتا ہے فرمایا سونیا ایک ہی موت سی جڑی توانوں آ گئی ہے دے بعد توانوں موت نہیں آئے گی. اللہ اکبر اللہ اکبر. پیارے عمر کہندے نے جنہیں کہ آپ پیغمبر دنیا تو چلا گیا میں سر تن تو جدا کر دیاں گا. تے آمینہ دے لال علیہ السلام دے صحابی ابو بکر انج منبر پاک دے آئے نے خطبہ پڑھیا اما بات تو بعد کہن لگے فرمایا جڑے محمد دی صلی اللہ علیہ وسلم جڑے آمینہ دے لال دی عبادت کر دے سن انہاں دا رب فوت ہو گیا انہاں دا رب دنیا تو چلا گیا تے جڑے رب دی عبادت کر دے سن کیڑا رب الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا. او رب جڑے اس عرش والے رب دی عبادت کردے سن انہاں دا رب زندہ سی زندہ ہے زندہ رہے گا. جڑے محمد دی عبادت کردے سن انہاں دا رب مر گیا دنیا تو چلا گیا. تے آیت کیڑی پڑھی ہے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل. جس طرح کہ میں قرآن دی آیتاں تواڈے سامنے پہلا پڑھ چکیا ہاں پہلے بھی انبیاء آئے تے دنیا تو چلے گئے اے بھی رب دے نبی نے اے بھی دنیا تو چلے گئے. اے پیارے عمر جی یہ گل نہیں کرنی ہر صحابی ابو بکر دے آیت پڑھن تو بعد پڑھدا ہے وما محمد الا رسول. مدینے دے اندر قیامت صغریٰ برپا ہے جناب ابو بکر رو رہا ہے تو گلیاں سجا رہا ہے ابو بکر رو رہا ہے تو چنڈیاں لا رہا ہے. ادھر فاطمہ یتیم ہو گئی ہے رضی اللہ تعالیٰ عنہا تینوں جلوس سے جلسیاں دی پئی ہے. ادھر حسن حسین دا نانا چلا گیا ہے تو مولوی تھے پٹورے پیا وانڈنا ہے. میری گل نو ذرا تعصب دی اینک اتار کے سن ذرا 12 ربیع الاول نو پیغمبر دنیا تو گئے نے بدھ والے دن نبی پاک دے صحابہ نے قبر دے اندر دفن کر دیتا نبی پاک نو حجرہ عائشہ دے اندر. نبی جتھے فوت ہوندا ہے اوتھے نبی دی قبر ہوندی ہے. اللہ اکبر اللہ اکبر. تے انج نبی دے صحابہ قبر دے اتے مٹی پا کے انج آ رہے نے تے فاطمہ ایک کاندھ دے نال لگ کے رو رہی ہے وے انس بلال نبی دے یارو وے انس بلال نبی دے یارو تسی نبی کتے چھڈائے
پیاری فاطمہ پیغمبر دے جانثاراں نو سوال کر رہی ہے وے انس بلال نبی دے یارو تسی نبی کتے چھڈ آئے اتنا سونا چہرہ اندر خاک ملائے تسی ساجے پاک نبی تو جانوارن والے تسی ساجے پاک نبی تو جانوارن والے پھر یار یارانو کیوں کر پھر یار یارانو کیوں کر اندر خاک ملائے چھپا دے اندر اللہ اکبر اللہ اکبر نبی دی بیٹی ہے پیاری فاطمہ تے صحابیاں دفن کر کے آ رہے نے تے صحابیاں نو سوال پہ کر دیے چھپا دے وس نہ ساڈا صحابی کہہ رہے نے وس نہ رہ گیا ساڈا وس رہ گیا نہ کچھ او ساڈا وس رہ گیا کچھ نہ او ساڈا تے چل گئیاں تقدیراں نبی پاک انج دنیا تو چلے گئے نے تے اج مدینے دے اندر قیامت صغرا برپائے اوے مینوں اے تے دسنا نبی دی بیٹی نبی دے جان تو بعد 6 مہینے زندہ رہی ہے ایک دن بھی کسے نے نبی دی بیٹی نو ہسدیاں نہیں ویکھیا جدن تیرے باپ دی وفات ہوئی ہوئے ایتھے تے کسے نو اختلاف نہیں نا کہ ربیع الاول دے اندر ہی وفات ہے تے ربیع الاول دے اندر ہی پیدائش ہے کسے نو اختلاف تے نہیں نا تے جدن تیرے باپ دی اسے دن ہی پیدا ہویا ہوئے اسے دن ہی مریا ہوئے مینوں اے دسنا خوشی نو ترجیح دیں گا یا غمی نو دیں گا ساڑھے پنجابی دا ایک محاورہ مشہور ہے خوشیوں بندہ رہندا تے رہ جائے غمیوں نہیں رہنا چاہیے تے جدن تیرا باپ مریا ہوئے ادن کیک کر کے ونڈیا کر کٹ کے جدن تیرا باپ دنیا تو گیا ہوئے ادن چنڈیاں لایا کر کیوں نہیں وہ چنڈیاں لاندا کیونکہ تیرا باپ دنیا تو گیا ہے آمینہ دا لال ایڈا ہی لا وارث ہے کہ جدن دنیا تو گیا تو ٹول بھی بجائے ٹمکے بھی بجائے من گڑت حدیثاں بھی پیش کریں تے اگے لیبل دویں یہ بدعت حسنہ ہے امام رحمہ اللہ نے لکھیا ہے کہ جڑا بندہ بدعت نو ایجاد کرے اور کبھی بدعت حسنہ ہے اصل دے اندر ادا کیتا ہے فقد خان محمدہ کہ محمد نے نعوذ باللہ دین دے اندر خیانت کیتی ہے یہ بدعت دا کیتا ہے اپنے ہتھاں دے نال کعبۃ اللہ نو بنانا ہے اج تانوں بڑے نظر آؤ گے عاشق رسول کعبۃ اللہ ہتھاں دے نال بنایا روضہ رسول ہتھاں دے نال بنایا چند دنوں بعد یہ روڑیاں دے اوتے رلنا اوے بدبختہ تیری غیرت دا جنازہ نہیں نکلدا مر نہیں جاندا عمل کرن تو پہلا اپنے ہتھاں نال ہی روضہ رسول بنائے اپنے ہتھاں دے نال کعبۃ اللہ بنائے پھر اونوں ہی اپنے ہتھاں دے نال ہی ٹھا دویں روڑیاں تے نالیاں دی زینت بن جائے شرم نہیں ہوندی پھر اج تانوں ایک ہور بڑا کارنامہ نظر آئے گا میں تے کہنا نا قسم کھادی ہے کہ اساں کوئی کام سیدھا کرنا نہیں کرنا نبی پاک دی حدیث ہے کہ عید دی نماز پڑھنا ہو تے اپنی خواتین نو نال لے کے آؤ فرمایا اللہ دے نبی ابائے تھوڑے نے چادرہ نہیں فرمایا اپنی بہن دے نال شیئر کر کے آؤ دوسری دے دوپٹے دے اندر آ جاؤ اللہ دے نبی عورت اپنے مخصوص ایام دے اندر ہوئے فرمایا علیحدہ بیٹھ جائے دعا دے اندر ہی شامل ہو جائے تو کہنا مسجد عورت تک کی کام ہے عورت مسجد دے اندر آ ہی نہیں سکتی تو جڑیاں تو پہاڑیاں بنائیاں نے جڑیاں بدعتاں تو سجائیاں نے اوتھے عورت دا جائز ہے
جنہوں نبی پاک نے فرمایا دنیا دے اندر بدترین جگہ بازار ہے، بہترین جگہ مسجد ہے، جڑی بدترین جگہ ہے اتھے اپنیاں ماما بہناں نوں لے کے جانا، بہترین جگہ چھڑ دیتی ہے۔ ذرا میری بات نو نا تقلید دی آنک اتار کے، تعصب دی آنک اتار کے بڑے ہی پیار نال میں کہنا، ذرا تھوڑا جہا سوچنا ہے، بہتا نہیں تھوڑا جہا، کہ مسجد دے اندر تے لے کے نہیں ہوندا، بازار دے اندر جوان بہناں بھی لے جانا، ماما بھی لے جانا، یہ ذرا سوچنا ہے۔ میرے ویر نبی پاک دنیا تو چلے گئے نے، اللہ دے رسول دنیا تے نہیں رہے۔ ہاں ایک نے سوال کیتا کہ نبی پاک مدینے میں تھے اور ہیں؟ جی ہاں، نبی پاک مدینے دے اندر رہندے سن اور مدینے دے اندر ہی نے ادو رہندے سن، چلدے بھی سن، پھردے بھی سن، ٹردے بھی سن، ہیں؟ پھر نبی پاک ہون اپنی قبر دے اندر نے، ہے مدینے دے اندر ہی۔ اگلی گل، ٹائم بہت اتے ہو چاہ رہا ہے، اما جی عائشہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا کہ اللہ دے رسول نے فرمایا لعن اللہ الیہود، کہ اللہ تعالیٰ یہودیاں تے لعنت کی دیئے، کیوں؟ اتخذوا قبورہم انبیاء، کہ انہاں اپنے انبیاء دیاں قبرانوں سجدہ گاہ بنایا۔ فرمایا نبی پاک دی بھی قبر ہو سکتا ہے کھلی رہندی، اما جی بیان کر دیاں نے، نبی پاک نے فرمایا مینوں اس چیز دا ڈر ہے کہ میں محمد دی قبر نو بھی لوگ سجدہ گاہ نہ بنا لین۔ اس واسطے اللہ دے رسول دنیا تو چلے گئے نے، جنہوں کوئی اعتراض ہے، کوئی مسئلہ ہے، کوئی سوال ہے، وہ میرے کو کر سکتا ہے۔ میرے ویر جس طرح کے مجھ دے تھنا دے اندروں دودھ چونا ہے، وہ دے اندر مسجد دیاں ٹوٹیاں دا بھی پانی پاویں، وہ دے اندر زمزم دا پانی پاویں، وہ دے اندر تو ڈیو پیپسی مرنڈا پاویں، وہ دودھ خالص رہندا نہیں۔ دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے صلی اللہ علیہ وسلم۔ اس واسطے یہ بالکل بدعت ہے، 12 ربیع الاول والے دن منانا بدعت ہے۔ کہندا جی دلیل پیش کرو نہ منان دی، میں کہ قرآن دا فیصلہ قل ہاتوا برہانکم ان کنتم صادقین، منانا تو ہے، دلیل تو پیش کر۔ جڑا مناوے خیر، موضوع بہت طویل ہے، میں اللہ کو دعا کرنا ہاں کہ اللہ یہ دے واسطے اتنا ہی کافی ہے کہ آمینہ دے لال دے صحابی عمر نے کیا ہے کہ اللہ دے رسول جن نے کیا دنیا تو چلے گئے نے، میں دا سر قلم کر دیاں گا۔ ابو بکر نے فرمایا جڑا کبے کہ اللہ دے نبی دنیا تو چلے گئے نے، وہ سوچے کہ جدہ عبادت کر دے سن آمینہ دے لال دی، انہاں دا رب چلا گیا ہے، جڑے رب دی کر دے سن انہاں دا زندہ ہے۔ میں اللہ کو دعا کرنا ہوں کہ اللہ سانو سارے انو توحید و سنت دی سمجھ عطا فرمائے، شرک و بدعات دا اللہ کلا کما فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔